کہ پہلی چادر ہے آخری چادر، کہیں دے یادیں دی یک بری چادر. پہلی چادر ہے آخری چادر، کہیں دے یادیں دی یک بری چادر. مر گیو سے تا ریشمی تن تیں، مر گیو سے تا ریشمی تن تیں، یار سٹ گئن کھردری چادر. بسم اللہ بسم اللہ. مر گیو سے تا ریشمی تن تیں، یار سٹ گئن کھردری چادر. لوگ جانن تے چار دیواری، لوگ جانن تے چار دیواری، وقت کھوٹے تو کر کھری چادر. بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربان. لوگ جانن تے چار دیواری، لوگ جانن تے چار دیواری، وقت کھوٹے تو کر کھری چادر. اور دیکھو کہ خود کو میچیں ہاں ول خریدیں ہاں، خود کو میچیں ہاں ول خریدیں ہاں، بھوگ جو کچھ بھی ہون کری چادر. خود کو میچیں ہاں، خود کو میچیں ہاں ول خریدیں ہاں، بھوگ جو کچھ بھی ہون کری چادر. اور نہیں پسردی انا پرستیں کو، نہیں پسردی انا پرستیں کو، منہ محابے دی اوپری چادر. نہیں پسردی انا پرستیں کو، نہیں پسردی انا پرستیں کو، منہ محابے دی اوپری چادر. اور غیر ممکن ہے کر سکے خادم، نال پٹکے دے ہم سری چادر. غیر ممکن ہے کر سکے خادم، نال پٹکے دے ہم سری چادر. کھلا کافیہ دوست استعمال کرنے ودن نوجوان اسا پتہ نہیں کڈا کیتا. تے میں عرض کرنا پیا کہ منزلیں دی مونج کر نہ راستہ تبدیل کر، منزلیں دی مونج کر نہ راستہ تبدیل کر، من مسافر فاصلیں دا فیصلہ تبدیل کر. منزلیں دی مونج کر نہ راستہ تبدیل کر، من مسافر فاصلیں دا فیصلہ تبدیل کر. اور کوڑ سچ دی درمیانی کوڑ کو ماکھی بنا، کوڑ سچ دی درمیانی کوڑ کو ماکھی بنا، زہر پی کے زندگی دا ذائقہ تبدیل کر. کوڑ سچ دی درمیانی کوڑ کو ماکھی بنا، زہر پی کے زندگی دا ذائقہ تبدیل کر. اور رونقاں ہی رونقاں نظرن تیرے چہرے اتیں، رونقاں ہی رونقاں نظرن تیرے چہرے اتیں، وقت دے ورکے لکھا ہر واقعہ تبدیل کر. اور جاگ دیں اکھیں دا سوجھل دے اندھاری رات کو، جاگ دیں اکھیں دا سوجھل دے اندھاری رات کو، معجزے وچ حسرتیں دا حادثہ تبدیل کر. جاگ دے اکھیں دا سوجھل دے اندھاری رات کو، معجزے وچ حسرتیں دا حادثہ تبدیل کر. اور خود بخود شیشہ دکھے سی خوبصورت صورتاں، خود بخود شیشہ دکھے سی خوبصورت صورتاں، صرف اپنی دید دا تو زاویہ تبدیل کر. مہربانی سی مہربانی سی. خود بخود شیشہ دکھے سی خوبصورت صورتاں، صرف اپنی دید دا تو زاویہ تبدیل کر.